صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا تستره ورزقته ورزقته فيها طويلا. اللهم يا مدين الحديد لداود عليه السلام، افعل بنا ما انت اخلو ولا تفعل بنا ما نحن اخلو. يا مقلب القلوب والابصار، يا مدبر الليل والنهار، يا مهبل الحول والاحوال، هبل حالنا الى احسن الحال. يا صاحب الزمان اذكني ولا تهلكني بحق جدتك فاطمة الزهراء سلام الله عليها. يا كشف الكرب انور الحسين، اكشف كربي بحق اخيك الحسين. يا باب الحوائج، يا سكاي معصومه، يا حجاب ام المسائل، ادركني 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 في سبيل الله. اللهم صلى على محمد وعلى محمد وعلى آل محمد. نعرہ تکبیر، کوشش کرو سارے جواب دیو. نعرہ تکبیر، نعرہ رسالت، تھوڑا جب اچھا بولو. نعرہ رسالت، نعرہ حیدری، قلبی نعرہ حیدری، حسینیت حسینیت، یزیدیت یزیدیت، محمد اور اہل بیت محمد دے جمیع دشمن تے لعنت، مخلوم کونین دے دشمن تے لعنت. ذکر پاک دی قبولیت دی خاطر مل کے صلوات پڑھو. امام زمانہ دی آمد و سلامتی واسطے عقیدت نال صلوات پڑھو. اللہم صلی اللہ محمد و آل محمد. اپنے اپنے مرحومین نو شامل فرماؤ، انہاں دی بلندی درجات دی خاطر پوری دنیا جتھے جتھے علی ولی اللہ پرانا لے دنیا تو تشریف فرما لے گئے، انہاں تمام مرحومین دی بلندی درجات دی خاطر اور بالخصوص بانیان مجلس برادر عزت بھائی تحسین دے بزرگوار چاچا جی دی بلندی درجات دی خاطر، بلکہ اس خاندان دے جتنے افراد دنیا تو چلے گئے انہاں تمام دی بلندی درجات واسطے کھلے چہرے نال صلوات پڑھو. ماشاء اللہ أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين بالقاسم محمد. صلوات أمدية تقول. الحمد لله الذي نبنى قلوبنا بمحبة الحسين، والحمد لله الذي نبنى قلوبنا صاحب الحسين، بمياني من بيورا تخت سبال قدري علي نيا جاي راضي انہیں دنیا دے کسی غم میں چھایا نہ کرو. جنہاں مدنی اکھاں دا وضو ہو گیا انہاں دی خاطر بیٹھ تو بچانا. کائنات رسول جی دی اے پیو دا ممبر اے، 400 بابے دا نوکر کرسی تے بیٹھے،
بلو نے جنا ہے کی تیرے زائے کی قدر اور قیمت دا پتہ لگ سی قبر چ وطن تے بہ کے غریباں دی غربت چ ہائے کرن والے لوگو خدا گواہ ہے جدا وارث قبر چ لٹا کے ٹر رہے بغیر سر دے کلاش ہوتی سی کٹی رگا چوالا سی ملائکہ آرام نال پوچھو پوری زندگی میری بھیڑ دے غربے کو رونا رہے نسل آباد انہیں علی دی جائی راضی انہیں رو رو کے گنیا دیے میرے پیو سنگال بدلا نہیں پیارے میرے پیو لکھیا باری قانون بدلا نہیں حق نہ میرے پیو لکھیا بیماری آئے دروڑا رو رو کے کھڑیا دیے قتل حسین تے قید زینب بلا ہے کرنا دیو توڑی جوانی سلامت ہو رو رو کے کھڑیا دیے قتل حسین تے قید زینب تے میرے سامنے مہرالا نہیں ہے رو رو کیا دیے میرے پتر اٹھے میڈی نب ویسی میڈی دی پردے سلولا لعنت اللہ علی اعدائے مجمعین اما عباد فقال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد وقوله الحق بسم الله الرحمن الرحيم إن أول بيت وضع للناس الذي ببكة مباركة وهدى للعالمين بلند الصلوات رحمن الله عزت عظمت جناب سیدہ دا صدقہ ساری حاضری نو اپنے دربارے آ رہی ہے شرف قبولیت عطا فرمائے تو سجدنے سی سنی احباب محبان اہل بیت دور یا نزدیک تو چل کے آئے ہو میں مسافر دی دعا ہے کہ کریم ابن کریم دے درباری تو جوڑیاں بھر کے لے جاؤ پانچ سات بندے آمین آکھیے کہ نہ میرا مہربانا آسے پاسے ویکھ چھوڑے یاد رکھو قدردان احباب تشریف فرما ہو عزت دار ہو آمین او نہیں آدا جن منگن دی لوڑ نہ ہوئے تو جنہیں حیران ہوئے بیٹھے ہو عام دربار نہیں یاد رکھو دعاؤں دی قبولیت دا مقام مجلس سے حسین آمین کو ذاکر تے احسان نہیں ہوندا جڑا بندہ دلیل دے بطول تو کچھ منگن دی عرض محسوس کرے کیونکہ کنال دروازہ علی و بطول تو مددی ہے اے خیال بہو جی انہوں تا آمین آکھ ہی چاہی دی اور جڑے پریشان ہو خدا گواہ ہے یہ ایڈے وڈے لجپال دا دربار ہے ایڈے وڈے سخی دا دربار ہے ایڈے وڈے کنال در رئیس دا دربار ہے جی تھوا کے نبی خیرات مددے ہیں تو مختصر جے خطبہ میں پڑھے ایک وین ہی پڑھ دیتا کہ نام بنے علی آنکھ دا وضو ہو گیا دعا میرا حق کئی وہ میں تواڈے واسطے منگا رہے ہیں آمین آکھو ممکن ہے کسی ہک دی آمین آکھن نال اسا سارے دی دعائیں قبول ہو جاوے تو دعا ہے مالک تواڈے پر سے قبول فرماوے رحمان اللہ او جھولیاں بعد فرمائے جڑیاں حالات واسطے سکھدی ہیں سارے آمین آکھو پوری دنیا جتھے جتھے حسین بادشاہ دے چاہن والے آباد ہیں مالک انہاں دی حفاظت فرماوے
خصوصاً سارے ملک پاکستان دی رحمان اللہ ہی حفاظت فرما، مرے ملک نو اندرونی اور بیرونی دشمنا تو نجات عطا فرما، میرے ملک دی سرحداں دی حفاظت فرما، افواج پاکستان نو کامیابی اور کامرانی عطا فرما۔ ساری پہلی اور آخری دعا ہے مالک، یہ جھیڑے جھگڑے لڑائیاں فساد ادھا ہی مکڑن جدا اس ذکر دے حقیقی وارث دا ظہور ہونے، تو مہربانی فرما یوسف زہرا منتقب میں خون حسین بقیت اللہ ولی الاس پردت رہن والے امام نو اذن ظہور عطا فرما، تاکہ امام دا ظہور ہوئے اور چاچا جی امام آ کے اپنی نانے دی امت تو اتنا ضرور پوچھن بھائی میری دادیاں دا جرم کے مالک کو پردے سلامت رکھے، علی دی جائیاں توڑے گھرن ہوا باد و شاد رکھے، وعدہ وفا ہو گیا تھوڑی زیارت نصیب چاہیے ہو گئی، میرا وقت میرے بھائی پڑ گئے، برکیف آل محمد سارے سلامت رکھیں، یہ بھرا ہے تحسین الیاس اللہ علیہ محمد انہاں رزق وسیع عطا فرمائے، ہر بندہ ہی مصروف ہے چونکہ ذکر اتنا ہو گیا بابا جی، جتنے ذکر ودھے نا ذکر اس تو ڈھیر ودھے، جی دیواری تو سائی کٹ آدھے ہو نا بھائی اس سے تک نہیں پہ پاؤنڈی، اس غریب بھی دو ترہ پڑھنی ہو رہی ہے، تو برکہ حاضری ہے قبول کر سوال محمد تو فرامت رکھے، اجازت ہوئے تو میں سبق سنا لوں، سے جنہ منیا دے ظرف پر ہو گئے وہ یقیناً چلے گئے، تو جتنے تشریف فرما ہو اس بہن دا اجر یقیناً حسین دی خالی والی ماں عطا کر سی، میرا کوئی داد دا تقاضا نہیں، دعا دا تقاضا ضرور ہے زیرہ کباب تشریف فرما ہو، چونکہ میرا ایمان ہے میرا عقیدہ ہے میری زندگی ہے کہ دلیج بطول تہارا والا بندہ بظاہر ان پڑھ ہو سکتا ہے جائے نہیں ہو سکتا، تو سارے صاحبان معرفت تشریف فرما ہو، سارے قدردان احباب تشریف فرما ہو، تو سا عظیم مزادارہ نو کوئی ذاکری دعویٰ نہیں، استاد سمجھتے ہو یا سبق سنا کے تھوڑے کو دعا لینی سی، اجازت ہے دعا دے ون دے مغل چھو بابا جی، اللہ علیہ محمد وان سلامت رکھے سائیں، ارشاد خداوندی ہے اللہ رب العزت اپنی لارائے بے عیب کتاب وچ ارشاد فرما رہا ہے ان اول بیتم، انہ دا مطلب ہوندا ہے بے شک، ترجمے دی اجازت ہے میں کر لاں بابا جی، بعض بندے پریشان بیٹھے تھے، ہاں جی چلو میرے بعد بندہ بیٹھو دا تو میں کہیں چھوڑ دیندا، میری حاضری ہو گئی سی، ارشاد خدا بندی ہے انا والا بیت و ضیاء للناس للذی ببکت مبارکم و ھدی للعالمین، بے شک کعبہ پہلا گھر ہے جڑا سرزمین مکہ تے بنے ہیں، تھوڑی جی سر ہلاونا ہے بابا جی، میں سر ہلاون تے راضی، اللہ کے فرما رہے ہیں انا بے شک بیت آدن گھر نو کعبہ پہلا گھر ہے جڑا سرزمین مکہ تے بنے ہیں، گرنے دے قدردانو پھر اللہ نے اس گھر دیاں دو صفتاں بیان کیتی ہیں، پہلا تئیس آیت جی ارشاد فرما رہے ہیں مبارک ہیں چاچا اے گھر مبارک ہے، جنہوں سمجھ آوے سر ہلایا ہے بابا جی، پہلی صفت کے دسی اس کے گھر جدی مبارک ہے، دوسری صفت نوجوان ہوئے فرمائی ھدی للعالمین، یہ گھر عالمین واسطے ہدایت ہے، ان ہاتھاں سلام ہے جنہاں بندے سروس میں نہ کراں جنہاں ہاتھ اٹھا کے تائید کی تھی، اے جی یا جی یا جی، نہیں بیڑی والا نعرہ نہیں، دل بنے تو نعرہ ایتھو مارو بھائی پتہ لگے بھائی میں جیندے جاگتے مجمع پڑھدا پیا سا، ہاں جی یا علی یا علی یا علی یا علی، ہاں جی کئی بندے ہوندے ہیں صرف خیرے باندھے ہیں، ہاں کئی مجلس ویکھن آندے ہیں کئی سنن آندے ہیں، مجلس ویکھن دا نام نہیں سنن دا نام ہے تے سمجھن دا نام ہے، ہاں جی کی خیال ہے بابو، کئی مہربان ہوندے ہیں صرف نمبر نہ وین آندے ہیں، وہ ایتھے باندھے نہیں خیر نال باہر تشریف رکھدے ہیں، ہاں نمبر لاؤن ہوندا فارنا وان وٹین دا گیا تے فلانے بھن دیتا ہے تے فلانے دا ککھ نہیں بنیا، چلو اللہ انہاں نوں اجر عطا فرماوے، مجلس دی نتیجہ دا نام ہے مجلس درسگاہ آل محمد ہے، اے یونیورسٹی ہے میرے حسین بادشاہ دی، ایتھے جڑا آندا ہے نا بابا جی اودی اپنی طاقت ہی نہیں کہ ایتھے آ کے کھڑا ہو جاوے، جتنے تائیں حسین دی ماں موہر نہ لاوے، ہاں جتنے تو سبان دیو تہاڈا ہی بہت بڑا مقام ہے،
اللہ علیہ محمد تو سلامت رکھیں. اللہ کے فرمایا بسم اللہ کرا. ایک دفعہ پھر سنو, کعبہ پہلا گھر ہے جڑا سر زمین ہے مکہ تے بنیا. پہلی صفت کے دس اس گھر مبارک ہے. دوسرا فرمایا ہدل العالمین, عالمین واسطے ہدایت ہے. تو اندر یاد اکت دیتے با مانا لوگ بچے شریف فرماؤ, بڑے زیرک بندے بیٹھے ہو بابا جی, جب کہ مسلمہ ہیں کہ کوٹھے ہدایت نہیں کر دے. یعنی سمجھ آوے میں سیر اعلان دے راضی ہوں بھائی جان, کوٹھے ہدایت نہیں کر دے. کو کوٹھا ہدایت کر دو ہوئے تو میں دس دینا بابا جی. کو کوٹھا مکان گھر کوٹھی, چلو کوٹھا چھوڑو بابا جی, میں کچا کوٹھا نہیں کر دا تے پکی کوٹھی کر دی. کوئی بنگلہ کر دو اس میرے خلوص کر مانو, نہ کوٹھی کر دی نہ بنگلہ کر دا نہ کچا گھر کر دا نہ لنڈر نہ کر دا اس کیتی آدھے ہوں کوٹھا ہدایت نہیں کر دا. چلو شاید میں نہیں سمجھا سکتی, ایک مثال دینا سا تو میرے لئے پر سے بیٹھا, ایک مثال دا سے تیار ہو. کوٹھے میں کیا ہدایت نہیں کر دی. بندے آدھے ہیں بابا جی از ہسپتالو دوائی لئی ہوا ہیں. اچھا جڑے چپ حالے بیٹھے ہو پچھلے سر سٹی بیٹھے ہو, یہ ڈاکٹر دوائی دینا ہے یا ہسپتال دوائی دینا ہے؟ چلو وہ کے تئی تکرسو تھوڑی جی میری بابا, ڈاکٹر دوائی دینا ہے نا. کیوں میرے خاموش پیار مانو, ہوں ہسپتال ہوئے ڈاکٹر تو خالی دوائی کہہ دینی ہے کدا اتوں دی ہٹا دینی ہے فرنیچر دینی ہے. نہیں نہیں ڈاکٹر بنوں تو ہو سی تو ہدایت کر سی. جملہ میرے والے پاس ویکھ کے سنی, بولی نہ بولی تیری اپنی مرضی ہے, میں نجف دوالی ہے جڑا ادا کر سی. اللہ زبان عطا کیتی تے کیوں نہ نام علی دی گوں رسی بابا جی. میں کہ کوٹھا ہدایت نہیں کرتا, ہسپتال ڈاکٹر ہونا ہے تے اس دوائی دینی ہے. پتہ چلیا بھائی ہسپتال دوائی نہیں دیندا, ڈاکٹر دیندا. اسا دا جے ساڈا پتر سکول گیا پڑھن, اس تو سادی مثال میرے کو بڑھتی نہیں. چاچا جی سکول نہیں پڑھا, سکول ٹیچر پڑھا, استاد پڑھا, کالج ٹیچر پڑھا, پروفیسر پڑھا. انہیں کہہ دیں بابا جی سکول ٹیچر ہو سی تو آمن والے بعد میں پڑھا سی, اگر ٹیچر ہی کوئی نہیں استاد ہی کوئی نہیں تو کدا نہیں پڑھا بڑا. مسلمان تو من نہ من تیری اپنی مرضی ہے, تو تسلیم تر نہ کر. اللہ پہ فرمائندا ہے ہدل للعالمین, میں عالمین واسطے ہدایت بنایا اس گھر نو. خدا دی قسم ہے کعبہ اس وقت تک کسے ہدایت کسے نو ہدایت کر ہی نہیں سکدا جد تک کعبے دا وارث کعبے وچ نظور نہ کر لوے. بولو جنہاں اللہ زبان عطا کیتی ہے یار کوشش تے کرو. تھوڑا جہا کوشش کرے بابا جی. جی نعرے میرے میں بسم اللہ کرم مطمئن نہیں ہے, نہ تو اتنی سردی ہے بھائی تو ہاتھ بندی بیٹھے. یہ میری میرے کو داد بچیں دے پچھلے تک رکھن کو ہاتھ بلند کر کے حیدری بننے نہیں اللہ واسطے نہ بولی بننے نہیں. ہاں جی یہ خیال ہے بابا جی. کئی بندے ذاکر تے احسان سمجھتے ہیں سن نام علی اچل احسان, کوئی ذاکر چار گیٹ ود ہوئے سی مسیح. خدا دی قسم ہے نہیں ذاکر بننے نہیں, ذاکر بھیڑ بھیرا بڑھے ہیں دن. کوئی بندہ آکے نا میں ایڈا وڈا ذاکر ہے نہیں, وہ مور رکھ دیئے تو بندہ ذاکر ہوتا ہے. یہ تو اڈی تہید ہوتی ہے بولنا, یہ سجے موٹے اللہ لکھتا ہے بھئی یہ بندہ عظمت سن کے بولے آئی سے. کی خیال ہے تو اڈا ایمان ہے نا کہ یہ دو ایتھے بیٹھے نا ہیں نا بابا جی, یہ نیکیاں لکھتا ہے یہ بدیاں لکھتا ہے. انہیں گا لے جڑا بندہ ایتھے سیر ہلاوے سے اور اس غریب سیر ہی لکھنا ہے نا بچہ تو سیر ہلایا تو جی زبان نال تائید چا کرو تو نام علی بسم اللہ کرن دی گونج آسی زبان پاک ہوئے سی تو یہ لکھن دے مجبور ہوئے سی. دوسرا جڑا بندہ چپ دا بادشاہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعوے لگا میں کہ ذاکر اتنا ہی ہوتا ہے جتنا بھیڑ بھیرا پھیرا ادا کر دے تے بولنا تیری تائید ہوندی ہے سجے موٹے دا لکھ لیندا ہے معاشرے وچ کم آسیا. اور جڑا بندہ ذکر اہل بیت وچ بیٹھ کے بولدا ہے اس بندے نال میرے مرشد علی شہنشاہ نبی دے مطلب خوشا نبی دے ناصر حسنین دے پاک باپ دا ارشاد گرامی ہے بسم اللہ کر امیر المومنین ارشاد فرمائندے جڑا بندہ دنیا چ رہ کے سڑی عظمت سن کے بول پیا جدوں چہرے تے رونق آ گئی اس بندے نال میں علی وعدہ ہے جنہاں کل قبر جاسے تائیں نہ بولنا پوسی بہری دا تیرے نال وعدہ ہویا تیری یاد تے میں علی بولے سا یا میرے یار ابو در بولے سا. ہت بلند کرو بلند کرو حیدری یا علی یا علی یا علی یا علی یا پاپیو نو نصیب ہو سی اللہ زندگی تے راز فرمائے سی. یہ دودھ دا تذکرہ ہے سی, بندے بول نہیں سکتے مجلس وچ بیٹھ کے اتنا بچہ اٹھ کے نعرہ مارے نا تے دودھ دا تذکرہ ہے سن جس ماں نے نام دی علی پڑھ کے دودھ پیوایا ہے اللہ زندگی دے راز فرمائے حسین دی بات تو سلامت رکھے. کی خیال ہے بابا جی مولا فرماندے ہیں میں بولے سن یا میرے یاراں پتر بولے سن, مرنا ہے یا کوئی نہیں مرنا,
ہاں چار پانچ بندے آواز آئیے مرنا ہے، چپ کریے وت بھی مرنا ہے، ہاں جی وت بھی مرنا ہے. اور میرا ایمان ہے بابا وضو کھڑا یہ قبر ہے حسین ہے، یہ غلاف میرے واسطے خانہ کعبہ تو گھٹ نہیں. میرا عقیدہ ہے کہ علی والا بندہ مرتا نہیں، نہیں تو وزن نہیں کیتا گا بابا جی. میرا عقیدہ ہے میرا ایمان ہے علی والا بندہ مرتا نہیں، منتقل ہوتے ایک جہان تو بے جہان دی طرح. بابا جی اگر مرد ہوتا تو خدا دی کے سمے غسل کفن دین دے بعد جس نے سکوا ولی جنازہ پڑھ لینے قبر وچ لے ڈال لینے اسا کسے نو روا کے نہیں. بابا جی زمانہ ویدے پے ہوندا ہے قبر وچ ایک بندہ لہتا ہے عمر انا دے کندھے تے ہاتھ رکھدا سراں دی مولوی صاحب بھائی کے تلقین پڑھ دین تلقین دے جملے پڑھ دین اسماء افہام اسماء افہام اسماء جڑا سمجھ آوے سر ہلاوے اسماء افہام سن اور سمجھ تو گرنے والے او سندا سمجھدا او جڑا زندہ ہوے یا علی یا علی یا علی یا علی. ہاں جی اچھا گواہی نہیں دیندے اسماء افہام کے مطلب ہے مرضی دے عالم دین کو تصدیق کرا لوی اسماء افہام دا کوئی ہور ترجمہ مڑ دو تے میں سمجھا دوی فون تے دس دوی سن اور سمجھ نوجوان سندا سمجھدا او جڑا زندہ زندہ ہوے. چلو دو بندے پریشان ہیں انہاں دی پریشانی دور کردا خدا دی قسم ہے مسلمان بم مارن تائیں موت تو ڈر نہیں. ساڈے نوجوان شہید ہوئے نے صفت بھی موت تو نہیں ڈرے نہ چن چن کے ساڈے بندے مارن صفت بھی موت تو نہیں ڈرے. اس کی وجہ ہے کہ موت اس سر ننگے نو ڈاری نہیں جڑے ہاتھ بدھی بیٹھے بابا جی. اس کی وجہ ہے کہ روح قبض کرتا ہے ملک الموت. تے گرنے کوئی ہور اندو ہوئے تو میں دسے بابا جی ملک الموت ہی آندا ہے نا اللہ دی پوری کائنات وچ ملک الموت دا کام ہے روح قبض کرنا. پر ملک الموت نو سر ننگی قوم نو ڈر ہی نہیں لگدا گرنے دے قدر دانوں میں جنگ دا تکلیف ہوسی تو قدر نہ کیتی او دا مطلب اس میں کرا روح قبض کرتا ہے ملک الموت. چاچا دی ملک الموت سن ڈر خوف جھجک ہے ہی کائی نہ. کیوں اس دی وجہ ہے کہ ملک الموت سڈا پیر بھائی ملک الموت مجھ میں لگرا روح قبض کرن تو پہلے ہر علی والے دا موڈا لا کے پوچھدا ہے بس دس علی دی سلطنت جڑا نہیں ہے او سلطنت جڑا ہے پھر نہیں یار سر نہیں سر نہیں. انصاف نال دسو مہینے پڑھدا پیا نہیں تو نعرہ ماریا سی اور لاکھ روپیہ پہلے میں اکاؤنٹ ہی لیندا تواڈے ایتھے ہتھوں ہے. بول پوسو کچھ نہیں ہوندا راضی بیٹھے ہو بابا جی. چلو اے چٹیاں داڑیاں نے چہرے تے رونق آ گئی ونایت دی قیمت مل گئی سی کی خیال ہے بابا جی. چلو داد بچا لے کوئی گل نہیں بندے موت تو ڈردے. چلو ایک گل ہور سنائی میں بندے موت تو چاچا انہیں ڈردے نہیں جی میں بندے اندھیرے تو ڈردے اندھیرے تو ڈر رکھتا ہے نا وڈے وڈے ڈر وائیں وڈے وڈے روندے رہے اندھیرا ویکھ کے پتہ نہیں میں کیا ہوں جی وڈے وڈے روندے رہے بابا جی. شام ویلے بتی ٹور ونجے نا بتی ہوں تو اگلا رواج ہی ختم ہاں ڈی وائی بن سٹے کی خیال ہے ہوں جنگ دا بندہ تے تانوں ڈی وے دا نہیں پتہ تے من پتہ کہیں بس وہ ڈی وے ٹراگ بتیاں ختم تے نماشی بتی ٹور ونجے نا تے بال نو اکھی وے پانچ سات سات بال وی ہوے نا پتر اوے کوٹ پچھو فلانی شاہ تے چل لیا ماجس تے چل کے لایا وہ بالا دا نہیں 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 کئی ہور نو بھیجو کئی بے نو بھیجو میں ڈر لگتا ہے مینوں ڈر لگتا ہے بندے انہیں ہی نہیں جویں موت تو بچہ ڈردا ہے بس من کرم ادھیرے تو بچہ ڈردا ہے بندے موت تو انہیں ڈردا ہے گرنے والے قدم دانا میں نہیں پتا کس بندے ذہن تے نقش کرنا میرا جملہ کس دے سد گزر بنی ہے بندے موت تو انہیں ڈردے ہیں جویں بچہ اندھیرے چ ونجن تو ڈردا ہے. خدا دی قسم ہے موت تو بندہ او ڈرے جڑا لوارث ہوے میں نہیں پتا تو سننا ہے کہ کوئی نہیں سننا بابا جی. موت بندہ وہ ڈرے میں کہا جیڑا اللہ وارث ہوئے تو جس بندے نو علی جیسے امام نے گارنٹی دیتی ہوئے او میری محبت رکھنا دا موت تو بھول گئی نہ ڈرے میں علی دا تیرے نال وعدہ ہویا تو قبر وچ بعد جا سے میں علی پہلے موجود ہو سا. ہاں زندگی ہوئے تو اللہ علی محمد تو سلامت رکھے غازی تو رنگ لاوے جڑے بولے ہو تو سجیو جڑے نہیں بولے تو سٹا بن جیو. ہاں جی بسم اللہ کرا یہ خیال ہے بابا جی. چونکہ یہ مہینہ منصوب امیر المومنین نال سے ہاں جی رجب المرجب خوشیاں دا مہینہ
ہونے تیرا رجب آسی تو جشن منے سو بھائی، جشن او دا منایا ویندا جن دی تاریخ ولادت دا پتہ ہوے۔ چلو کوئی بندہ تا میرے نال سفر کرتا پیا، میں کہی آتا پیا میں بھی، میں کہ جشن او دا ملایا ویندا جن دی تاریخ ولادت دا پتہ ہوے کہ آئے کداں، نہیں دا پتہ ہی نہیں کہ آئے کداں تے گئے کداں، او دی ولادت کی منا ہوئی کی خیال ہے بابا جی؟ تیرا رجب نو کعبے چ کعبے دا نزول ہویا، نہیں میں مطمئن نہیں ہوں بابا جی، میں تھوڑے سر تو گل گزر گئی ہے، تیرا رجب نو میں آخیا کعبے چ کعبے دا نزول ہویا، سارا کوئی تو پڑھنا ہی نہیں، میں تھائی مسائب پڑھنا ہے بابا جی، وقت تھوڑا ہے اس میں لگ رہا تھا کہ آگے دیر نہ ہو جاوے، تیرا رجب نو کعبے چ کعبے دا چاچا جی نزول ہویا۔ مسلمان آدھے ساڈے طرح آدھے بندے ہیں جڑے آدھے ساڈے طرح، وہ مکے بدو اجے تھی موجود ہیں، اتنے بھی ہیں جڑے آتے ہیں ساڈے طرح، ساڈے طرح زد کا علاج کوئی نہیں۔ میں پہلے آخیا مجلس حسین یاد رکھ، یہ دل آزاری کا نام نہیں، دل جوڑن کا نام ہے۔ مجلس حسین جتوں تک میری آواز جا رہی ہے زد نہیں، زد کا علاج ہی کوئی نہیں، ٹھیک ہے نہ لڑائی ہے نہ جھگڑا ہے، وکھرا پہ کے فیصلہ کر، تو آنا ساڈے طرح آ دے، میں ممبر حسین تے کھڑا بابا حضور کھلا ایں تے گرنے دے سرفاسی اسنی نوران ملا کے بابا جی ممبر تے پیادا کسے دے کان وچ نہیں آندا، تے آکھیا ساڈے طرح آ دے، فیصلہ تیرے تے رہ گیا، نبی دا سلطان اللہ دی کلی رحمت یونس ما شرافت حسنائیں دا استان نانا و ما ینتقل الہوا دا مصداق نبی تو کر گئے ہو، پھر پیا تھا بابا جی اللہ دی کلی رحمت نبی حسنین دا ارسال نانا، او عظیم ترین نبی، او عظیم ترین نبی جس نے آداب زندگی آغوش جناب عمران جو سکھے، جڑا بندہ مجلس وچ بیٹھ کے بولنا عبادت سمجھدا اس نال میری گل ہے بابا جی، اس عظیم ترین نبی دا فرمان ہے جس نے آداب زندگی آغوش جناب ابو طالب جو سکھے، اور قرن دے شیعہ سنی بھائیو اس نبی دا فرمان ہے جس دی شجاعت دا نام علی ہے، جس دی عصمت دا نام سیدہ ہے، جس دی سخاوت دا نام حسن ہے، جس دی عزت دا نام حسین ہے۔ اپنی زمان مبارک نو نہ حرکت دے ونا لے نبی دا فرمان ہے، قرآن اور اہل بیت ہیں برابر، ایتھائی چھوڑ دے سا بابا جی، قرآن اور اہل بیت کیا ہے نو، توڑا دل نہیں تو اگلا کوئی ہور پڑھ، اللہ دے نبی دا فرمان ہے، کسے ذاکر دی گل نہیں بابا جی، کسے سنی عالم دی نہیں، شیعہ دی نہیں، اللہ دی کلی رحمت نبی جس سے صدقے اللہ نبیوں نبوت عطا کی، ہاں جی جس سے صدقے اللہ کائنات خلق کی تھی، تاں سمجھ نہیں پی آندی یا ہور مسئلہ سی، جس سے صدقے اللہ کائنات خلق کی تھی، او سونا نبی پہ فرمانا بسم اللہ، بھائی آ گئے انتظار دی گھڑی ختم سی، میں انہاں دا انتظار اجازت کس خطا مٹھائی سے بندے آدھے ساڑھے طرح آدھے نا، اور میرا دل ہے میں بھائی نو آکھا بھائی آؤ جی کی کیا لیس تو آدھے تو انہوں نے انتظار ہے، ہاں چلو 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 ہونو تھوڑا جے برداشت کرو ختم بابا جی، مٹھائی مکانا سے بندے آدھے نال محسوس نہ کرنا، اے ساڑھے طرح آدھے نہیں ہوئے آسان ہے، میں ممبر تے پیادہ ساڑھے طرح نہیں آدھے، دی وجہ ہے کہ اللہ دی کلی رحمت نبی جس میں شرف ود حسنین دے پاک نانے دا تکی بھائی ارشاد گرامی ہے، حسنین دا نانا فرمائندا ہے قرآن اور اہل بیت ہیں برابر، قرآن اور اہل بیت ہیں برابر، مسلمان پر یہ جمعے کے بڑے فیصلے کر لینا، لے بابا جی تیرے تے فیصلہ رہ گیا وکھرا پے گیا، آپ سوچی حسنین دا نانے فرمایا قرآن اور اہل بیت ہیں برابر، شیعہ دا چھوٹا جا مظلوم کربلا دا مدا خان ہے بابا جی، دوسرے مظلوم دے مدا خان سب تو چھوٹا ہوندی حیثیت نال، ممبر تے فیصلہ تیرے تے رہ گیا، تو آندا ساڈے تے آ گئے جبکہ نبی پہ فرمایا قرآن اور اہل بیت ہیں برابر، مسلمان فیصلہ تیرے تے رہ گیا، اگر قرآن پیدا ہوندا ہے تا اہل بیت بھی پیدا ہوندے ہیں، جے قرآن نازل ہوندا ہے تے بندے دا پتر بن من وارثاں نے قرآن بھی نازل ہوندا ہے، حسین دے ماسلہ میں بسم اللہ کرو بسم اللہ کرو بسم اللہ کرو، وقت من وارثان قرآن بھی نازل ہو گئے، جڑے قرآن دے وارثان اس دی اولاد رل گئی، نسل آباد انہیں علی دیا نہیں راضی نہیں، میرے تو کروڑ حدر جے بہتر مظلوم دے بہتر مصیب خان، عظیم باپ دے عظیم فرزند حسین دی ماں بچیاں نال اللہ سلامت رکھے، اس تو ہور عزت عطا فرمائے، بھائی تکیہ باس
تشریف لے آئے رج کے میں صاحب سنے سن، بس ایک سطر سنو تھوڑی اکھ دا وضو ہوئے تے ختم، دین دی بقا دی خاطر انج کسے نبی دے پتر نہیں رولے جیو جناب جولی پھلا کے بنائے غریب بن کے بنے سے جدا جل قسم لگنا حسین دی بات آگا سے میں درین قربان کر چھوڑا گرنے دے قدر جانو علی بادشاہ دے پتر نال ود دکھ نے علی بادشاہ دیاں لیاں دے امیر نہیں بننا زندگی تے نہیں پتا میں کہ پتر نال چچا ود دکھ نے علی بادشاہ دیاں لیاں دے کسے بندے آئے کیتی کسے سنیا ہی نہیں بابا جی پتر ہو کے ترے دہاڑے دا دسا رہ کے کربلا دے میدان وچ بھجدے گھوڑے تو لے بنا سوکھ ہے ہائے واسطے جے تو ہے گل چھڑے میں کہ پتر ہو کے زندگی ہوئی علی دی جائی راضی ہوئی کی کرا چچا بسم اللہ کر میں نے زمانہ پتر ہو کے ترے دہاڑے دا دسا رہ کے کربلا دے میدان وچ بھجدے گھوڑے تو لے بنا سوکھ ہے وکھرا بے کے سوچی علی جیسے سردار دی ہو کے بغیر چادر دے سرداری عطا کرے علی بادشاہ دی دھی ہو کے معافی مانگ کے اس انداز نال بغیر چادر دے چھتری شاہ وچ بیٹھا اٹھا ہے کہ بندے حالے غیر متوجہ نے بابا جی ساڈے تے اعتراض کرن والا کدی وکھرا بہ کے سوچی جیڑی بی بی کربلا تو لے کے شام تائیں چھتری شہر چ پانچ لکھ دے بدماشاں توں چادر منگدی گئی ہے کہنے دی ہے رسل آباد ہو گئی علی دی جائی راضی ہو گئی کرتے تھے کہنے دی آئی بابا جی کائنات آدم و عالم دے شہنشاہ دی دھی آئی جہاں جناب علی جیسا باپ سکھدا گیا کدی تو میرے سامنے اونچا قرآن پڑھیا تو متوجہ بیٹھا جائی ہائی تیری اک دا وضو ہوئے سی کہ اے بسم اللہ کراں کدی تو میرے سامنے اونچا قرآن ہی پڑھیا کیوں گرنے آلے ہو جس علی جیسے باپ دے سامنے کدی اونچا قرآن نہیں پڑھیا روندے تے تائیں ودے ہیں وکھرا بہ کے انصاف نال سوچی اللہ جانے بھرا مرا کے لے کٹھائی نہ لے دیور پا کے کربلا تو لے کے شام تائیں اکبر دے قاتل نال کیویں بولی بلو وی جائیاں دے پردے ہونی علی دی جائی راضی ہوئی مولا نمازی پڑھنے بسم اللہ کرنا لکھ دا فقط بسم اللہ کرنا جڑی بابے نال بولن تو شرم محسوس کر دی آئی کربلا تو لے کے شام تک شرابیاں نال کی ہوگی نروار کیویں دتے سبا بابا جی بس ختم بھائی آ گئے ایتھے خود مکان لگا بابا جی میرا مر آ کے لے کھٹھیں دلے گزے ول پا کے اوتھے آ کھڑی علی بادشاہ دی عزت دی تھی گرنے والے اوہی تھے علی دے پتر نہیں ہونا چاہیے تیری اپنی مرضی تو امیر بن کے جمعہ سنے میں کہ جتھے پتر نہیں ہونا چاہیے اتھے علی بادشاہ دی عزت دی دھیاں اس رنگ نال میری دعائی مجلس حسین ہے اللہ تیری سامنے بنے او بازار دربار رکھی آل ویکھا میں جتھے دھی علی دی بہ کے ڈولدی رہی جڑی ہر موڑ دیا دیا حیا کرو جدا کلمہ پڑھ دیو میں اسے نبی دی دھیاں میں درین قربان کر دے وہاں آج بھی شام دے زوار بیٹھے ہو سن جڑے نے گئے اللہ تو اللہ جاوے بابا جی بسم اللہ گنا باب و ساتھ تو دربار تھا کتنا وقت لگتا ہے بابا جی کتنا وقت لگتا ہے اس دور ہے بابا جی بسم اللہ گرام میں درین قربان کر چھوڑا اسا ماتم کر دے اس بازار چوں نوہ پڑھ دے بابا جی چھے یا سات منٹ اچ گئے ہیں چھے یا سات منٹ میں پڑھے تو حوصلے نال سن پڑھیا جیڑا سفر اسا چھے یا سات منٹ اچ کیتا ہے اس سفر اچ علی دی دھی نوں لگے ترائے دے یا اپنی مرضی تو امیر بنے تے بابا جی بسم اللہ کرا اس سفر اچ علی دی دھیاں سنیاں نہیں 15,000 مدرین قربان کر چھڑا بسم اللہ کرا سجدے رہ گئے بازار جھک کر کے کھلو دیاں یا کائنات دے مالک دیاں دیاں جی کرا اچھا تا میں انتظار مکاواں عزت والے بہران ہوئے مر دے واں بابا جی آخر پیغام آ گیا علی دی تھی مدینہ نہیں شام ہے سوار ہو کے نہیں پیدل آنا پوسی میں پڑھیا اتنے عزاداراں ہے کیتی انشاءاللہ دنیا دے کسے کام وچ چھڑا کرو پیدل آنا پوسی بی بی علی ظالم حیا کر جاندا کلمہ پڑھدا ہے اس نبی دی دھیاں او ظالم اللہ تیرے بنا دے قاتلاں دی نگری پیدل آنا پوسی لو سن سو بی بی علی ظالما میں علی دی دھیاں میں سچی ماں دی دھیاں جے میں بازار پیدل وجنا ہے وت منت لا
ایک بار سانو چادر دے چا میں علی دی دیو کے وعدہ پہ کر دیا بازار ابون کر کے بنا دس امیر بندہ جی ہے نہیں نکلی نہیں کرا بابا بسم اللہ کرا بازار ابور کر کے بنا دسا تسا ہے کیتی ہے بلا دا قاتل ہس کے پیادا نہ منظور ہے اگلا جوان بیٹھے حصے دے بیبی اچھا ظالم ہور کچھ من نہ من ایک من لائے میں اٹھارہ بناواں دی ویکھنا میں علی دی بناواں دے رش دی گلی نہیں ٹری منت لائے رشتہ ہٹا بندہ ہے کرن والے او تو دی نسل آباد ہوے نری دی جائے راضی ہوے جی کرا نوجوان زندگی ہو گئی راستہ ہٹا میں تے بنا من اللہ شج کدی نہیں ٹری مکھے بابا دی مجلس کتا ٹرے تے ہس کے آدا نہ منظور ہے جتنا کوئی سید بیٹھے میں تہاڈی کنیز دی اولاد ہاں بسم اللہ کرا میرے ویسے دعا ضرور کر چھڑنا اس نے سیدو تہاڈی دادی جلال چا کیا دی ہے ظالم تے کے سمجھے میں کوئی تیری کہہ دینا امیر نہیں بننا امیر نہیں بننا دو منٹ میرے والے پاس ایک وین دے عزت والے بلا دے ہوا دے پر جی کرا میں کوئی تیری کہہ دینا تے اشارہ کر کے ادیے میں تو اودے سن کرا اودے سانگے پائی ودیاں جڑا دو کے نے عزت قران دا پڑھدا ہے ورنہ میں علی اولے الامر دی دیاں حکم دے واں تے تیری شام نہ ٹر دی آوے بلا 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 نے بلا نے جی کرا تیری شام نہ ٹر دی آوے خاص ختم اعلان ہویا ٹر دی آویں علی دیاں دیاں بابا جی مسلمانہ گل منی کوئی نہیں رون دیتا ہی ہے حیوانہ حیاء کیتا ہے مسلمانہ نہیں کیتا اور بی بی نے بابا جی رتے ہوئے رکھے اور سورتی گر دیتے جس سے سوار آئی یہ محنت علی دی دی ورنہ بس صاحب دکی ستر جنی تیری بچے میں یاد نہیں بے وہ جی آئی رتے ہوئے رکھے سورتی گر دیتے بی بی علی اللہ دا حیوان میں اکبر دے پالن علی ماہ میں علی اولی الامر دی دی میں خالی ولی ماں دی دھی ہاں اللہ دے نام میں نو خالی نہ مولا میں علی دی دی او کہ حکم پجے نیا مر ونے آئے تے قدم نہ چویا اللہ گواہی نے حوان دی گوڑیاں زمین تے آ لگیاں لکھاں بند کیتیاں نے اپنے روح پیچھا کیتے اپنی زبان حیوان پیا جن علی دی دی او دا حکم کیتے جڑا شرابی دا دربار مرد سو یقین کردار شام ٹرنا شروع کیا تسا ہے کی پانچ لکھ دے کریم حرامی آئے کوئی نچتا وجا کوئی شراب بھی پیندا نچ نچ کے وجا جان پتھر مارو جے ٹرن دا ور نہیں اللہ گواہی نے مکانیا دا رش ودیا علی دیدی باندی باندی بازار شام بہ گئی میں پڑھیا تسا حوصلے نال سنیا امام سجاد دی نگاہ پیے اکھا دا پانی ہو گیا ہے خون جاری ہویا ہے اللہ گواہ نے محافظہ نسل امامت علی دی دین نگاہ پیے بی بی جڑپ گیا دیے سجاد او ماں مر ونی جوان نی رون دے جے تو آں دا رون ہے سجاد مولا دی پیشانی دیوار نال ہوئی نگی ہے رو گیا دے رما انصاف نا دسا بی بی بازار جئی مٹ یاد ہرا جی کرا چاچا میں نے اللہ اللہ لگ لگ دفعہ کھانا سلا باد ہو رہی علی دی راضی ہوئی سلا دنیا دے کسے گاہ میں چاہے نہ کرو بی بی بازار جی ٹردیاں نے دعا دی ٹردی ہے اما تیرا اوکا ٹرنا میں سجاد نو قبر دی گدا دائی نے گزرا اللہ گواہ نے اگلا موڑ علی دی دی مڑی ہے گرنے والے او ایک نبی نہ سوالی ہے بسم اللہ کرا دے دی نظر کوئی نہ ہی ہاتھ ودا کے کھلا لے کوئی ہے جڑا علی دے نات دے یا زہرا یا سیدہ یا سید علی کوئی ہے جڑا علی دے نات دے تسا
سہائے کیتی ہے مدت باندھ نہیں دیتی براد قاتل شارے باپ دنا عزت نال سنیا ہے بی بی عقل مار کے آ دی ہے سجاد اجڑ تم گئیاں لیکن ہاں تاری دیتی ہے بی بی آ دی ہے سوالی نو آپ جی تم قدم چاواں خراج چھڑ داوے اللہ گواہی نے ماں فرمند بندہ خدا تیرے سامنے خزانے موجود ہیں جھولی اچ پائی وائیں جڑا بندہ حال نہیں مل سکیا ویک میرے والے پاس اللہ گواہی نے بابا جی خزانے جمع کریندا ہے آدا اینے معلوم ہوندا ہے خراج دے وڑا دا کوئی علی دا رشتہ دار آدا میں سنیا ہے جداری خراج دے لیا لال اکھا ادا کر دے یار بی بی عقل مار کے آ دی ہے سجاد ای سوال نو آکھ میں علی دی دیا میری عطا تے شک نہ کرے ای آکھ سن لگنا ای آخرا اکھاں نال لاوے مات بھی ہو خرا اکھاں نال لاوے دی دیر آئی نہ اکھاں بھی نہیں آدھا اکھاں نہ منگا آدھا چنگا میں قیامت خید مرد دیتھا ہے ایک جوانا جند حد جاد کریان پیرا جبیڑیان گال جتا ہو گئی گردن جھگی ہو یائی آدھا میں غور نہ لٹھا ہے پانی نہیں رات بدا روندا بڑے سامنے آ کے آدھا خرات مل گئی اللہ دے نا دے بزار چھوڑ دے آدھا میں حد بر گیا کہ خرات دینا ہے میں نوے کھڑ کیوں نہیں دینا پیشانی دیوار نہ دوائی لگی نے رو کیا دیر کے دسام بازار چ زینب آیو آ گئی ہے کہ نترائے پر جا یا نالے ہیں نہ ہاتھ وجرس لا لا نت اللہ لے ہم ظالمین و سیال من مدینہ